السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين۔ حضرات گرامی، اصل اور مفصل خطاب انشاءاللہ میرے بعد مناظر اسلام خطیب پاکستان حضرت مولانا علامہ قاری سیف اللہ خان ملتانی حفظہ اللہ تعالی ارشاد فرمان گے۔ میں جو آیت کریمہ تلاوت کی تھی، اس آیت کی روشنی اندر ایک پیغام توڑے سامنے رکھنا چاہنا۔ حضرات زی وقار، قیامت بڑی تیزی دے نال انسان دے قریب آ رہی ہے، اور قیامت دی علامات بڑی ہی تیزی دے نال پوریاں ہو رہی ہیں۔ محدثین کرام نے قیامت دی علامات نو دو حصے تقسیم کیتا ہے، ایک نے علامات صغرا، ایک نے علامات کبرا۔ قیامت دی چھوٹی علامات اور قیامت دی بڑی علامات۔ محدثین کرام نے قیامت دی بڑی علامات دے اندر سرور کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی موت مبارک نو بھی قیامت دی علامت قرار دیتا ہے۔ نبی علیہ السلام دا اس دنیا تو فوت ہونا بھی قیامت دی ایک علامت ہے۔ حضرات زی وقار، قیامت دیاں بڑیاں بڑیاں چند علامتاں باقی نے۔ آسمان دھواں چھوڑے گا، زمین تے دھواں ہی دھواں ہوئے گا، زمین دے وچوں ایک جانور ایسا نکلے گا جو انسان دے نال کلام کرے گا، گفتگو کرے گا، اور سیدنا مہدی علیہ الرحمہ دا ظہور ہوئے گا۔ سیدنا عیسیٰ ابن مریم آسمان تو زندہ زمین تے آن گے، اور دجال دا فتنہ ظاہر ہوئے گا، دجال نو قتل کیتا جائے گا، یاجوج اور ماجوج دا فتنہ ظاہر ہوئے گا۔ اس دے خاتمے تو بعد اللہ دی زمین تے صرف اہل ایمان بچ جان گے۔ ایک ٹھنڈی ہوا چلے گی، جس بندے دے دل وچ ایمان دی ایک رتی بھی موجود ہے، اس تک یہ ہوا پہنچے گی۔ اس ٹھنڈی ہوا دے نال سارے اہل ایمان اللہ دی زمین تو فوت ہو جان گے، بدترین لوگ اللہ دی زمین تے بچ جان گے۔ اولئک شرار الخلق عند اللہ، اللہ دے ہاں بدترین لوگ ہون گے، تو انہاں تے قیامت قائم ہو جائے گی۔ حضرات زی وقار، قیامت دی بڑی بڑی علامات چند ایک باقی نے۔ سورج آخری علامت مغرب دی طرفوں نکل آئے گا اور قیامت قائم ہو جائے گی۔ حضرات زی وقار، یہ جڑیاں بڑیاں بڑیاں علامتاں نے، یہ ایک دوسرے دے نال جڑیاں ہوئیاں نے، کڑیاں بڑیاں ہوئیاں نے۔ جناب سیدنا مہدی علیہ الرحمہ دا ظہور ہوئے گا، انہاں دی زندگی اندر ہی عیسیٰ ابن مریم آسمان تو زمین تے آ جان گے۔ عیسیٰ ابن مریم دی آمد دیاں خوشخبریاں اور مبارکہ مسلمان ایک دوسرے نو دے رہے ہوں گے کہ خبر آئے گی دجال نکل آیا ہے۔ مسلمان ہتھیار لے کر کے دجال دا مقابلہ کرن گے، دجال قتل ہو جائے گا۔ اج تک ہتھیار اتارے نہیں، خبر آ جائے گی کہ یاجوج اور ماجوج دا فتنہ نکل آیا ہے۔
مسلمان چھپ جان گے، یاجوج و ماجوج دا خاتمہ ہوئے گا، عیسی ابن مریم فوت ہو جان گے، عیسی ابن مریم دی وفات تو بعد اہل ایمان فوت ہو جان گے، اہل ایمان دی وفات تو بعد سورج مغرب دی طرفوں نکل آئے گا اور اللہ دی زمین تے قیامت برپا ہو جائے گی۔ حضرات ذی وقار قیامت دیاں بڑیاں بڑیاں علامتاں چند ایک باقی نے، چھوٹی چھوٹی علامات تے قیامت دیاں ویسے ہی پوریاں ہو چکیاں نے۔ فرمایا جدو اللہ دی زمین تے قیامت بالکل قریب آ جائے گی، اللہ دی زمین تے مردان دی جناب تعداد کم ہو جائے گی، عورتاں دی تعداد زیادہ ہو جائے گی۔ تو انہوں زیادہ اگر حدیث دا علم نہیں، تو اسی زیادہ قرآن دے عالم نہیں، جاؤ صرف ایک حدیث جو میں بیان کرنے لگا اپنے گھر اندر بیٹھ کر کے اس حدیث تے غور کرنا، تو اسی نبی علیہ السلام دی زبان دی صداقت تک پہنچ جاؤ گے۔ تو انہوں کوئی ضرورت نہیں سیال کوٹ دی ساری آبادی نو گنن دی، نہیں ضرورت تحصیلاں تے ضلعیاں تے جناب محلیاں نو دی آبادی نو گنن دی۔ جناب حضرات ذی وقار اپنے گھر اندر بیٹھ کر کے اپنے ہی جناب خاندان تے مرد بھی گن لو، عورتاں بھی گن لو، تسی حدیث دی صداقت تک پہنچ جاؤ گے۔ فرمایا مردان دی تعداد کم ہو جائے گی، عورتاں دی تعداد زیادہ ہو جائے گی، دوستی عام ہو جائے گی، والدین دی نافرمانی عام ہو جائے گی، دوستی نو پالیا جائے گا، والدین دی نافرمانی کیتی جائے گی۔ اللہ دی زمین تے چھوٹی چھوٹی علامتاں تے ویسے ہی پوریاں ہو چکیاں نے۔ حضرات ذی وقار وقت اجازت نہیں دیندا کہ میں اس دی تفصیل دے اندر جاواں، ورنہ قیامت دی فتنے ایسے نے۔ پڑھیے حدیث، فرمایا جدو قیامت قریب آ جائے گی اللہ دی زمین تے فتنے اس طرح نازل ہون گے۔ فرمایا جس طرح ایک تسبیح ہوندی ہے خنیسات منظومات، اس دے اندر دانے نے، فرمایا تسبیح دے دھاگے دے ٹوٹن دی دیر ہے، اے سارے دانے اور من کے زمین تے گر جاندے نے۔ فرمایا جدو قیامت قریب آ جائے گی اللہ دی زمین تے فتنے اس طرح زمین تے نازل ہون گے جس طرح تسبیح دے دانے جناب زمین تے گر جاندے نے۔ ایک بندہ صبح دے وقت مومن ہوئے گا، شام ہون تو پہلے کافر ہو جائے گا۔ ایک بندہ شام دے وقت مومن ہوئے گا، صبح ہون تو پہلے ایمان بیچ دے گا۔ حضرات ذی وقار آج کتنے لوگ ایسے نے جنہاں اپنے بھائی نو قتل کیتا ہے، اسی لالچ دے اندر آ کر کے ایمان سیل کیتا ہے۔ کتنے بندے ایسے نے جنہیں اپنے باپ نو مار دیتا ہے، اپنی ماں دا گلا کٹ دیتا ہے لالچ دے اندر آ کر کے۔ حضرات ذی وقار کیا ہے قیامت دے فتنے نے، یقین جانو اتنے ساڑے سر تے وال نہیں جتنے قیامت دے فتنے نے۔ قیامت دے فتنے مسجداں اندر داخل ہو چکے نے، قیامت دے فتنے گھراں اندر داخل ہو چکے نے۔ آج اگر کوئی بندہ کہے میں مسجد وچ بہ جانا ہے، باہر نکلنا نہیں، کسی نال کلام کرنی نہیں، کسی نال گفتگو کرنی نہیں، کسی نال وعدہ گھاٹا کرنا نہیں، میں فتنے تو بچ جاواں گا، نہیں بچ سکدا، کیونکہ فتنے مسجداں دے اندر داخل ہو چکے نے، فتنے گھراں دے اندر داخل ہو چکے نے۔ جائیے اپنے گھر دے اندر میں بھی غور کراں، تسی بھی غور کرو قیامت دے فتنے کیویں سانو گھیر چکے نے۔ فرمایا جدو قیامت قریب آئے گی اللہ دی زمین تے عورتاں لباس پہنن دے باوجود برنا اور ننگیاں ہون گیاں۔ تین معنی اس دے محدثین نے بیان کیتے۔ پہلا معنی عورت دا لباس اتنا شارٹ کٹ ہوئے گا کہ اس دے جناب پردے دے اعضاء نہیں چھپن گے۔ آج عورتاں دے چہرے ننگے نے، عورتاں دے بازو ننگے نے، عورتاں دے پاؤں ننگے نے۔ اسلام تے آندے عورت نماز واسطے آئے، عورت دا کپڑا زمین تے گھسٹنا چاہیے، ایک بلشت جناب کپڑا زمین تے رگڑدا ہویا گھسٹدا ہویا آئے۔ ایک عورت نے آ کے کہا محبوب جی اسی نماز واسطے آنیاں ماں، اور راستے اندر چیکڑ ہوندے، راستے اندر گیلی زمین ہوندی ہے، گندا پانی کھڑا ہوندہ ہے، اسی اپنے کپڑے اوپر اٹھا لئیے اگے جا کے نیچے کر دئیے۔ فرمایا نہیں جناب گندے پانی دے نال توڑے کپڑے پلیت ہو جان گے، خشک زمین آئے گی، خشک مٹی دے نال لگ کے کپڑا پاک ہو جائے گا۔ میں محمد مصطفیٰ عورت نو پاؤں ننگا کرن دی بھی اجازت نہیں دیندا۔ اسلام تے آندا ہے۔ فرمایا جدو قیامت قریب آئے گی اللہ دی زمین تے لباس تے باوجود عورتاں برنا ہون گیاں۔ دوسرا معنی اس حدیث دا عورت دا لباس اتنا سخت ہوئے گا، دے جسم دی ساخت واضح ہوئے گی۔ تیسرا معنی اس حدیث دا عورت دا لباس اتنا باریک ہوئے گا، دے وچ اس دا جسم جھلک ماردا ہوئے گا۔ حضرات میں کسی دی عزت اور پگڑی نو اچھالنا نہیں چاہتا، ایک دعوت فکر دینا چاہنا، ایک پیغام دینا چاہنا تانوں۔ حضرات اپنے گھر اندر میں بھی غور کراں، تسی بھی غور کرو۔ اگر یہ لباس ساڑے گھر اندر موجود نہیں اللہ دا شکر ادا کیجئے، اگر یہ ساڑے گھر اندر لباس موجود ہے تو پھر فکر
فکر کیجئے قیامت دے فتنے ساڑے گھر اندر داخل ہو چکے نے، قیامت دے فتنیاں نے سنو گھیر لیا ہے۔ حضرات ذی وقار میں صرف ایک فتنے دے متعلق 3 باتاں کرنا چاہنا، زیادہ نہیں، ایک فتنے دے متعلق 3 باتاں کرنا چاہنا۔ بڑی توجہ میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ساری وضاحت فرما دیتی ہے، ایک ایک فتنے نو بیان کیتا ہے۔ فرمایا جدو قیامت بالکل قریب آ جائے گی نا، اللہ دی زمین تے اسلام بھی سکڑ جائے گا، اسلام مٹ جائے گا، اسلام مکے لوٹ جائے گا، اسلام مدینے لوٹ جائے گا۔ چلیا بھی مکے اور مدینے تسی، لوٹ بھی مکے اور مدینے جائے گا۔ فرمایا اسلام ختم ہو جائے گا، اللہ دی زمین تو انج نہیں ختم ہوئے گا، وہ رات نو بندے مومن ہون صبح نو کافر ہو جانے، اس طرح نہیں ہوئے گا۔ فرمایا اسلام نو مسلمان خود توڑ دیں گے، اسلام نو توڑیا جائے گا۔ اسلام دی سب تو پہلی کڑی جو ٹوٹے گی، محبوب کائنات نے فرمایا وہ نماز ہوئے گی۔ لوگ نماز نو ضائع کر دیں گے۔ اج دیکھ لو گھراں دے گھر بے نماز، مرد بے نماز، عورتاں بے نماز، جوان بے نماز، بوڑھے بے نماز۔ میرے تو پہلے محترم مولانا بیان کر رہے سن نماز دا مسئلہ، آج گھراں دے گھر بے نماز۔ حضرات ذی وقار او والدین جنہاں نو دیکھ کر کے چھوٹے جے بچے نے سبق اور عبرت حاصل کرنی، او والدین بے نماز نے، مینوں دسو اولاد نمازی کتھوں بنے گی؟ جبکہ قرآن مجید اندر سب تو زیادہ جتنے بھی اسلام دے حکم نے، سب تو زیادہ اللہ رب العزت نے زور اس مسئلے تے دیتا ہے۔ 2 کم 90 مرتبہ ذکر قرآن مجید اچ نماز دے، 2 کم 90 مرتبہ ذکر قرآن اچ نماز دے، سب تو زیادہ زور اس مسئلے تے دیتا گیا ہے۔ لیکن مسلمانہ نے جتنا اللہ نے اس مسئلے تے زور دیتا ہے، اتنا ہی مسلمانہ نے اس نو توڑ دیتا ہے۔ آئیے اللہ رب العزت نے اس مسئلے نو کیویں بیان کیتا ہے۔ ہن تے حالت کیفیت یہ بن چکی میرے بھائیو، اور لوگاں دے ذہناں دے وچوں، دل و دماغ دے وچوں اے بات ہی ختم ہو گئی کہ نماز دا چھوڑنا گناہ بھی ہے۔ لوگ اس نو گناہ ہی نہیں سمجھتے، لوگاں دے ہاں گناہ ہی نہیں ہے نماز دا چھوڑنا۔ آئیے قرآن مجید نے 3 باتاں بیان کرنا چاہنا، میرے وقت اجازت نہیں دیندا۔ حضرت قاری صاحب نے کہ بھی ایک جگہ تے جا کے خطاب کرنا ہے، صرف 3 باتاں تے غور کرنا، 5 تو 7 منٹ دے اندر بات کلوز کرنا۔ اللہ فرماندے نے منیبین الیہ واتقوا واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اللہ فرماندے نے لوگو نماز پڑھو، نماز پڑھو، نماز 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 دا خیال کرو، ولا تکونوا من المشرکین، نماز چھوڑ کر کے مشرک نہ بنو۔ لوگو جڑا بندہ بے نماز ہے انہوں اللہ دا قرآن مشرک کہہ رہی ہے۔ قرآن دی اس آیت دے نال جوڑ جوڑیے پیغمبر دی حدیث، محبوب کائنات فرماتے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بین العبد و بین الشرک ترک الصلاۃ۔ فرمایا مسلمان دے درمیان اور کافر دے درمیان فرق کرن والی چیز نماز ہے۔ حضرات ذی وقار 2 بندے کھڑے نے، ایک بندہ میرے وال توجہ کرنا، 2 بندے کھڑے نے، ایک بندہ مسلمان ہے، ایک بندہ کافر ہے۔ کافر دیاں بھی 2 اکھاں نے، مسلمان دیاں بھی 2 اکھاں نے، کافر دے بھی 2 کان نے، مسلمان دے بھی 2 کان نے، کافر دے بھی 2 ہاتھ نے، مسلمان دے بھی 2 ہاتھ نے، کافر دے بھی 2 پاؤں نے، مسلمان دے بھی 2 پاؤں نے، کافر دا بھی نک منہ تے متھا ہے، مسلمان دا بھی نک منہ تے متھا ہے۔ فرق کیویں واضح ہوئے گا، کیویں پتہ چلے گا اے بندہ مسلمان ہے اے بندہ کافر ہے؟ اذان ہوئے گی، جڑا مسلمان ہے وہ چل کر کے نماز پڑھے گا، جڑا کافر ہے وہ نماز دے قریب نہیں جائے گا۔ فرق نماز کرے گی، کسوٹی نماز نو قرار دیتا ہے، پیمانہ نماز نو قرار دیتا ہے۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، لوگو جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ دے چہرے دا نور چھین لیندا جے، جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ دے رزق دے وچوں برکت اٹھا لیندے جے، جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ دی اولاد دے وچوں برکت اٹھا لیندے جے، جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ اس دے دسترخوان دے وچوں برکت اٹھا لیندے جے، جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ دے کاروبار تے رزق دے لقمے دے وچوں برکت اٹھا لیندے جے، جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ انہوں پریشانی اندر مبتلا کر دیندے جے، جڑا بندہ نماز نہیں پڑھدا او دی معیشت تنگ ہو جاندی جے، جڑا بندہ نماز نہیں پڑھدا برکتاں اس بندے تو رٹھ جاندیاں جے، جڑا بندہ نماز نہیں پڑھدا بے نماز بندہ لوگو بے دین جے، بے نماز بندہ بے مذہب جے، بے نماز بندہ مذہب بندا ہے نماز دے ذریعے،
مذہب بنتا نماز دے نال۔ جڑا بندہ بے نماز ہے او دا کوئی دین نہیں، او لا دین جے، او بے دین جے، او بے مذہب بندہ جے۔ جڑا بندہ بے نماز ہے اللہ انہوں عذاب قبر وچ مبتلا کر دین گے۔ جڑا بندہ بے نماز ہے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز بندے نو موت آئے گی اس سال دے اندر کہ بے نماز بندہ پیاسا مرے گا، ساری دنیا دا پانی یہ دے پیٹ وچ اتار دیتا جائے دی پیاس نہیں بجھے گی۔ جڑا بندہ بے نماز ہے عذاب قبر وچ مبتلا ہو جائے گا، قیامت والے دن قبراں پھٹن گیاں، بے نماز بندہ قبر چوں باہر نکل۔ میرے تے نہیں اعتبار، میرے تے اعتبار نہ کر، نشانی لگا لے، اللہ دا قرآن گھر جا کے پڑھ لینا، اللہ دے قرآن دا 16واں پارہ جے سورت طٰہٰ، اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ قیامت دا دن نے قبراں پھٹ گئیاں نے، بندے باہر نکل رہے نے، دنیا تے بے نماز بندے دی معیشت تنگ ہو گئی ہے، رزق ہون دے باوجود دی پریشانی نہیں مکدی، 10 بیٹے کما رہے نے دی پوری نہیں پیندی، ایک گھر دا چولہا نہیں پیا چلدا، اللہ نے برکتاں چھین لئیاں نے، موت آ گئی، عذاب قبر وچ مبتلا لے ہے، قبر چوں بے نماز بندہ باہر نکلے ہے، قبر چوں بے نماز بندہ باہر نکلے ہے، اللہ دی اکھاں دی بینائی چھین لین گے۔ بے نماز نو اللہ اندھیاں کر کے اٹھان گے، بے نماز چیخے گا، چلائے گا، اپنے رب دے سامنے کی آکھے گا رب لما حشرتنی اعمیٰ، اے اللہ تو میں نو اندھیاں کر کے کیوں اٹھایا، وقد کنت بصیرا، میں دنیا تے ویندا سی، میرے کول اکھاں سن، نور سی۔ اللہ فرماندے نے میرے بندے کذالک اتتک آیاتنا فنسیتہا، اے میرے بندے میری آیات تیرے تک پہنچ دیاں رہیاں، آوازاں تیرے تک آندیاں رہیاں، حی علی الصلاۃ حی علی الفلاح تیرے کناں دے نال ٹکراندا رہیا۔ اے میرے بندے تینوں خطاب سنائے گئے، تینوں واعظ سنائے گئے، تینوں تقریراں سنائیاں گئیاں، تینوں خطبے سنائے گئے، تینوں قرآن دکھایا گیا، میرے بندے تو میری نماز بھول گیا ہے، اج میں رب تینوں بھول گیا وا۔ لوگوں جنوں اللہ بھول جائے گا او بدبخت کدھر جائے گا، ڈھاندا ڈپاندا گردا گراندا، کئی سالاں تو بعد اندھا بندہ میدان معاشر وچ پہنچے گا، 50,000 سال دا ایک دن ہوئے گا، کئی سالاں تو بعد میدان معاشر وچ آئے گا بے نماز بندہ۔ آخری بات تے غور کرے آجے، بے نماز اللہ دی عدالت وچ آیا ہے، ادا حساب شروع ہو رہا ہے۔ اللہ فرماندے نے اول ما یحاسب بہ العبد الصلاۃ، اس بندے دا حساب نماز تو شروع کیتا جائے، پہلا حساب نماز دا ہوئے گا، پہلا سوال نماز دا ہوئے گا۔ نماز کھلی، اللہ جی دی نماز پوری نہیں، ادا جہنم دا چلان کٹ دیتا گیا ہے، انہوں جہنم وچ گرا دیتا گیا ہے۔ حدیث ابو داؤد فرمایا بے نماز بندہ جہنم وچ جائے گا، فرعون دے نال، حامان دے نال، قارون دے نال، ابی بن خلف دے نال، 4 چوٹی دے سرداراں دا ذکر کیتا ہے محبوب کائنات نے۔ بے نماز بندہ جائے گا جہنم دے اندر فرعون دے نال، حامان دے نال، قارون دے نال، ابی بن خلف دے نال۔ جے تواڈی توجہ ہے میں بات سمجھانا چاہنا، جے تواڈی توجہ ہے میں وضاحت کرنا چاہنا، حضرات ذی وقار جتنے بھی بندے بے نماز نے، جاؤ میں پوری ذمہ داری دنال ایک ذمہ دار سٹیج تو بات کرنے لگا، جتنے بھی بے نماز بندے معاشرے اندر تنوں ملن گے، ساڑھے بھائی، ساڑھے دوست، ساڑھے رشتہ دار، ساڑھے محلے دار، جتنے بھی لوگ بے نماز نے، جاؤ انہاں دی زندگی نو چیک کرو، انہاں نو پڑھو، انہاں دی زندگی تے غور کرو۔ 4 قسم دے بے نماز بندے تنوں ملن گے، اور انہاں دا تعلق انہی 4 لوگاں دے نال ہوئے گا جنہاں دے بارے محبوب کائنات نے وضاحت فرما دیتی۔ جناب کئی لوگ ایسے تنوں ملن گے جڑے نماز نہیں پڑھ دے، اقتدار دے نشے چ آ کر کے انہاں نو کرسی دا نشہ چڑھے ہے، انہاں نو اقتدار دا نشہ چڑھے ہے۔ اللہ نے فرعون نو بھی اقتدار عطا کیتا سی نا، فرعون نو اقتدار ملیا ہے، اینو اقتدار دا نشہ چڑھ گیا سی، جڑا اقتدار دی وجہ تو نماز نہ پڑھے اے جائے گا فرعون دے نال جہنم دے اندر۔ حضرات ذی وقار دوسری قسم بے نماز بندے دی، کئی بندے پیسے اور دولت دی وجہ تو نماز نہیں پڑھتے، پیسے دا نشہ چڑھ گیا، دولت دا نشہ چڑھ گیا ہے، جناب جڑا پیسے دی وجہ تو نماز
نہ پڑھے یہ قارون دے نال جائے گا جہنم دے اندر، کیونکہ قارون نو بھی دولت دا نشہ چڑھ گیا سی۔ حضرات ذی وقار تیسری قسم بے نماز بندے دی، او بندہ بے نماز ہوئے گا جڑا مصروفیت دی وجہ تو نماز نہیں پڑھدا، نوکری دی وجہ تو نماز نہیں پڑھدا، کم کاج دی وجہ تو نماز نہیں پڑھدا، جاب دی وجہ تو نماز نہیں پڑھدا، مولانا مینوں کام ہی بڑے نے، مصروفیات ہی بڑیاں نے۔ جڑا بندہ مصروفیت دی وجہ تو نماز نہ پڑھے وہ جائے گا حامان دے نال جہنم دے اندر، کیونکہ حامان فرعون دا وزیر سی، انہوں کم بڑے سن۔ اور چوتھی اور آخری قسم بے نماز بندے دی، کئی بندے تو ایسے ملن گے تسی نماز کیوں نہیں پڑھتے، تسی کردے کیو؟ میں کچھ بھی نہیں کردا، کوئی کام کوئی کاج کوئی پڑھائی کوئی مطالعہ کچھ بھی نہیں، نہ زمین ہے نہ مربع ہے نہ کاروبار ہے نہ پیسہ ہے نہ دولت ہے، کچھ بھی نہیں، بھوکا بدماش ہے، نماز کیوں نہیں پڑھدا؟ ویسے نماز نہیں پڑھدا۔ حضرات ذی وقار یہ جائے گا ابی بن خلف دے نال جہنم دے اندر۔ آئیے اپنی اصل بچانا چاہتے ہو، اپنی نسل بچانا چاہتے ہو، 5 وقت دے نمازی بنو، اپنی اولاد نو بھی نمازی بناؤ۔ اللہ مینوں تھانوں جو کچھ سنے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔